ہڈی دا۔ جی لالا احمد، چودھری شبیر وڑائچ صاحب دیاں بہت محنتاں نیں، انتھک محنت شبیر وڑائچ المعروف چیرا جٹ، جنہاں دیاں بہت انتھک محنتاں نیں تے جنہاں نے ٹورنامنٹ نوں کامیاب کرایا اے۔ زندہ باد جی۔ ساڈے الیکٹریشن نعیم مجید سندھو اور نال فاق انصاری، فوجی فاق انصاری، بہت انتھک محنتاں دے نال ایہناں دو بھراواں نے ٹورنامنٹ کمیٹی نوں کامیاب بنایا اے۔ دن دگنی رات چگنی محنت کر کے ایہناں نے ایتھے تیکر ٹورنامنٹ پہنچایا اے۔ مولا آباد رکھے ایہو جیہے مخلص کمیٹی ممبر نوں۔ ایہو ای ساڈا سہارا نیں۔ سانوں پیسیاں دی ایڈی لوڑ نہیں، سانوں مخلص بندیاں دی لوڑ آ، جنہاں نے ساڈے نال موڈھے نال موڈھا لا کے تے ساڈا ایہہ ایونٹ کامیاب کروایا اے۔ مولا آباد رکھے جی۔ اوہناں نوں کہہ بئی یار، تسیں آ کے وزن کرا لو، ٹھیک اے نا؟ 2 منٹ دے وچ نہیں کراؤنا وزن تے تسیں ٹیم اپنی یار، اک دوسری ٹیم جیہڑی آ، آن کے اک دوسرے دا وزن کراؤ تے رولا نہ پاؤ۔ جو اعتراض، ایتھے وزن کراؤ، کنڈے تے آ کے میچ شروع کراؤ۔ جیہڑی ٹیم نہیں بندی، اوہ باہر کڈھو یار، ٹائم اوور ہو رہیا۔ کولر چ پانی لیاؤنا۔ چابی کنے آندی؟ کیہڑا چھوٹے جی؟ ہاں، لیا آیا۔ کولر بھر لیا فیر۔ جی حاکم بے وسواسے ونڈے، اج وی دن اداسے ونڈے، خوشحالی دا جشن منایا، اوہ راجے سب نوں کاسے ونڈے۔ دو پل اوہ کی رسیا میتھوں، لوکاں چھج پتاسے ونڈے۔ ماڑے گھر دی شادی ہوئی تے ماں نے خوب دلاسے ونڈے۔ پیو دے مرن تے دھیاں روئیاں تے پتراں گھر دے پاسے ونڈے۔ اوہی ای فیصل سولی چڑھیا جیہنے ایتھے ہاسے ونڈے۔ جی گلو جٹ صاحب، بہت محبتاں دا شکریہ جی۔ گلو جٹ کمیٹی دا مین ممبر، نال رضا ہاشمی، طلحہ لیاقت، بہت ہی ہارڈ ورک کردے ہوئے گراؤنڈ دے وچ۔ انشاءاللہ ایہو جیہے بھراواں نال ایہہ کامیابیاں نیں۔ ایہہ کیہڑی ٹیم اے؟ کیہڑی ٹیم آ؟ 67؟ جی، 168 جیہڑی آ، اوہ اوہناں نوں پوائنٹ مل گیا اے، اوہ فائنل دے وچ پہنچ گئی اے۔ دوسری ٹیم نہیں کرا رہی وزن، ٹھیک اے نا؟ اوہ آہندی اسیں وزن نہیں کراؤنا، اسیں وزن توں بغیر کوئی نہیں کھیڈن دینے۔ اوہناں نوں فیر وی کہہ دو بئی 2 منٹ چ کراؤنا جے، ٹھیک اے، نہیں تے سب 2 منٹ the time اے، اگر اوہ آ کے وزن کرواؤندے جے تسیں تے وزن کروا لو، نہیں تے پوائنٹ دے کے 168 دی ٹیم نوں اسیں ون کرتا، اوہناں نوں فائنل چ پہنچا دینا۔ تہاڈے کول مزید 2 منٹ the time اے، آ کے فیر وی وزن کرا کے تسیں میچ اپنا سیمی فائنل کھیڈ سکدے او۔ کجھ نہیں ہوندا۔ جانا، تسیں وی جانا۔ اک ٹیم جائے گی، 55 کلو والی آپے سیٹ ہو کے کھیڈے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اوہ 17 والی جتی، کیہڑی جتی اگے؟ 74 توں۔ 67 جتی۔ 67 والے ان کا کچھا 67 والے۔ پر نگاہ ہونا یار، کوئی 67 دا دام کر۔ 67 دا دام کر۔ تسیں اگلیاں ٹیماں والے دا اعلان کرو۔ ٹیماں ویٹ کراؤ یار، ٹیماں ویٹ کراؤ، نہیں تے پوائنٹ دے کے دوسری ٹیم نوں میچ دے دتا جائے گا۔ تہاڈے کول ٹائم اے۔ اگلیاں ٹیماں بلاؤ، چلے۔ اگلیاں ٹیماں بلاؤ۔ اگلی ٹیم نہ کراؤ، ایہناں نوں پوائنٹ دیو۔ تسیں ایہناں نوں چھڈو نا۔ اگلی ٹیم۔ چلی گئی ٹیم۔ بھائی، میچ 67 تے 4۔ جی، 168 میچ جت گئی تے پوائنٹ لے کے تے اوہ فائنل دے وچ پہنچ گئی اے انشاءاللہ، تے دوسرا سیمی فائنل ہن ہوئے گا۔ جڈے نکے ہوندے اوڈے بت سر۔ او شبیر، ایویں نہیں کہنا۔ چل کے اوکے کرو، بس ختم۔ ساڈے اج دے مہمان خصوصی چوہدری اعظم باجوہ صاحب اور پرائم برکس دے سپورٹر، اوہناں دے تعاون والے چوہدری وقاص اصغر پتلا صاحب، اوہناں دے نال ہی ساڈے اج دے سب توں وڈے مہمان جیہڑے 65 کلو دی کبڈی دے وڈے مہمان ہون گے انشاءاللہ، اوہ ظفر جٹ گورایا صاحب دے ہمراہ ضلع وہاڑی دی معروف شخصیت رانا صغیر گڈو، انشاءاللہ MNA حلقہ 164، اوہناں دے نال رانا فخر السلام انشاءاللہ MPA، اوہ انشاءاللہ ساڈے مہمان ہون گے اج۔ چوہدری ظفر گرایا جٹ دے ہمراہ انشاءاللہ 65 کلو دے مہمان ساڈے اج دے ایہہ ہون گے۔ 67 کلو دی ٹیم آ کے اپنا سیمی فائنل کھڈاؤ۔ 67 کلو دی ٹیم۔ اگلا میچ کراؤ یار، لائیو چل رہیا، لائیو والیاں دے کمنٹ آ رہے آ یوٹیوب توں کہ میچ ڈسٹرب نہ کرو یار، ایڈا وڈا ٹورنامنٹ آ تے تسیں آن کے ٹیماں جیہڑیاں نظام خراب کردیاں۔ پتہ کنیاں محنتاں لگیاں ہوئیاں کمیٹی دیاں، 3 مہینے ہو گئے آ خون سکا تے تسیں اک ٹیم آ کے تے تھوڑا جیہا ڈسٹرب کر کے ساڈا ایونٹ خراب نہ کرو۔ تے جنہے آؤنا وا یار، مہربانی جلدی آ کے اپنا میچ کھیلو۔ 67 تے 216 دا سیمی فائنل اے تے اوہ اپنے گراؤنڈ چ ہون دوویں۔ 67 تے 216 ای بی حق باہو کبڈی کلب گراؤنڈ دے وچ سیمی فائنل میچ واسطے ٹیماں دوویں انٹر ہون۔ 5 منٹ the time اے۔ 6:55 ہو گئے، 7 وجے میچ۔ 6:55 ہو گیا، پورے 7 وجے میچ دا آغاز ہو جائے گا۔ ہیلو یار، جیویں اسیں ٹورنامنٹ کروایا نا بڑی محنت کر کے، تے اوہو جیہی عوام کو چس نہیں یار آ رہی، عوام گھٹدی جا رہی اے۔ تے ایہہ مہربانی کرو، عوام پوری کرو، شغل میلہ پورا بناؤ یار، مزہ نہیں آ رہیا۔ جی جی، عوام گئی آ، صرف روٹی پانی کر کے آ جاؤ۔ جیہڑے بیٹھے نیں بابے بزرگ، بابا جی رات دے 12-1 وجے تیکر بہنا پینا وا تے ٹکر پانی کر آوو۔ مڑ نہ سانوں آکھیو وی کمیٹی والے ساڈے نال دھوکا کیتا۔ میچ بہت لمے نیں تے بہت وڈے میچ نیں، انشاءاللہ سواد آئے گا۔ تے رج کے ٹکر پانی، چاہ پانی کر آوو۔ ایتھے لما بہنا پینا اج رات۔ فلڈ لائٹاں تاں لائیاں بزرگو، میچ سارے ہجے باقی نیں۔ تے کل انشاءاللہ فیصل آباد دے کلب، اج جیہڑا اتوں 85 کلو دا میچ ہونا اے، جہانیاں منڈی والا کبڈی کلب تے بامقابلہ یو کے کبڈی کلب۔ 85 کلو 18 گجرانوالی، ایہہ آل اوپن دے وچ میچ ہون گے جی۔ بہت تگڑی کبڈی ویکھن نوں ملے گی۔ تے تمام ویکھن والیاں نوں گزارش اے کہ اپنیاں نشستاں نوں برقرار رکھو۔ جی ٹورنامنٹ کمیٹی نال سب توں وڈا تعاون جیہڑا نا جی، سب توں وڈا تعاون ٹورنامنٹ کمیٹی نال، اس میلے نال کرن والے جیہڑے بندے نیں جی، پرائم برکس کمپنی، اڈا پل 48، جنہاں دے اونر نیں، جنہاں دے پروپرائٹر نیں چوہدری انور تتلا آف کویت، چوہدری عاقل وڑیچ آف جرمنی، چوہدری راؤ خضر حیات 220 ڈبلیو بی۔ ایہناں دا بہت شکریہ اے جی، ایہناں نے 1 لکھ روپئیے دے نال پرائم برکس نے اس میلے دا تعاون کیتا اے تے اسیں ایہناں دے بڑے مشکور آں جی۔ سب توں وڈا تعاون اے پرائم برکس کمپنی، چوہدری انور تتلا آف کویت، چوہدری عاقل وڑیچ آف جرمنی، چوہدری راؤ خضر حیات 220 ڈبلیو بی۔ زندہ باد جی۔ آ جاؤ وی ٹیماں، آ جاؤ، 7 وج گئے۔ ٹیماں آ جاؤ یار، ٹیماں آ جاؤ۔ Semi final match 216 E B Ahsan شاہ تے چیرا جٹ ٹیم لے کے گراؤنڈ چ انٹر ہووو یار اپنی۔ احسن شاہ ٹیم لے کے چھیتی یار۔ سانول گرایا صاحب کیپٹن او، تسیں تے تہاڈیاں ذمہ داریاں نبھاؤ یار، اپنا ٹورنامنٹ اے۔ کالی جوئیا، چھانی بوس، منٹ مارو یار۔ اعلان کراں، لائٹاں نال آ رہے تے لائٹاں سدھیاں کرو۔ لائٹاں سدھیاں کرو۔ لائٹاں والیاں بھائیاں نوں گزارش اے کہ آ کے اپنیاں لائٹاں دی جیہڑی اے سیٹنگ پوری کر لو، روشنیاں نوں بالکل ٹائٹ کر دو۔ میچ اتوں ہونے آ انشاءاللہ، تے میچاں چ کوئی وقفہ نہیں ہونا تے تہاڈی لائٹنگ دا کوئی مسئلہ نہ بنے۔ اپنا پورا نا نظام ریڈی کرو جی۔ جی فوجی فاق دیاں انتھک محنتاں، زندہ باد جی، محبتاں دا شکریہ۔ آرمی دے وچوں جی فوجی فاق نے 6 مہینے پہلاں اپنی چھٹی بند کر دتی کہ میں ٹورنامنٹ تے چھٹی لے کے جانا پورا مہینہ۔ جے 6 مہینے پہلاں فوجی فاق نے اپنی چھٹی روک تی، اوہناں نے چھٹی دیندے سی، نے آکھیا جی چھٹی میں نہیں لینی، میں اپنے میلے تے جانا اے، اودوں پورے مہینے دی چھٹی کراں گا۔ تے جی پورے مہینے دی چھٹی ٹورنامنٹ واسطے لے گیا۔ زندہ باد جی۔ ایہہ محبتاں ہوندیاں کبڈی نال۔ ایہہ جوان نیں جنہاں نے ایہہ میلے کامیاب کروائے نیں۔ اوہ سکون چ بڑے نیں فوجی، ایہنوں کر، ایہنے اوہناں نوں دماغ خراب کیتا۔ نہیں، اوہ سکون چ نیں۔ ہن اوہ چاواں چ نیں۔ اوہناں ڈبل ڈیوٹیاں کرنیاں پیندیاں، جنے وی چاواں چ۔ 2 مہینے کرنی۔ اچھا۔ جی تلا لیاقت صاحب زندہ باد، زندہ باد۔ موج بنائی جے جی، تہاڈے تعاون نال ہی ایہہ نظام چل رہیا اے تے مولا آباد رکھے جی۔ ایہہ ٹورنامنٹ دے، کندھ ٹورنامنٹ دے مین پروپرائٹر چوہدری ملک عمران صاحب، جنہاں دیاں محبتاں نیں، جنہاں نے گزشتہ 5-7 سالاں توں اس کمیٹی نوں مونڈھا لایا تے جنہاں نے اس ٹورنامنٹ نوں اج کامیاب فرمایا اے۔ اسیں ایہناں دے بڑے مشکور آں جی۔ ایہہ ساڈے معتبر جی نیں، ایہناں نوں اسیں صدر بنایا اور نال ہی نائب صدر چوہدری احمد جٹ سندھو، اوہناں دے بڑے مشکور آں جی، اوہ نائب صدر نیں۔ ایہہ دوویں بھراواں نے، اسیں صرف ورکر، باقی ٹیم، ایہہ ساڈے مین موہری۔ زندہ باد جی چوہدری ملک عمران، چوہدری احمد جٹ لہوریا، زندہ باد جی۔ ٹیماں آ گئیاں نیں تے عوام چوکس ہو جاؤ، ٹیماں آ گئیاں، بہت تگڑا میچ ہون لگا جی۔ جی پتر جمدے رکھیے وچ قبضے، دھی بھین نوں لاڈ لڈائیے نا۔ او جیکر آپ غریب کنگال ہوئیے، پگ بادشاہ نال وٹائیے نا۔ وارث شاہ جے پنچھی اڈ جاوے، خالی پنجرے گھرے ٹکائیے نا۔ جی زندہ باد، ٹیماں پہنچ چکیاں نیں۔ جی حق باہو کبڈی کلب زندہ باد، چھیتی پہنچو جی۔ یار ساول گنایا صاحب، کیپٹن صاحب، ٹیم لے کے منٹ مار کے آ جاؤ۔ دوسری ٹیم پہنچ چکی اے تے ریڈی ہو جاؤ، انشاءاللہ کوئی نہیں، تگڑے ہوو۔ زہیب بگا صاحب، تھوڑی آواز قائم کرو تے ٹیم لے کے پہنچو۔ زندہ باد۔ لیا کنڈا پھڑ، اوہنے لیا سَت۔ لو ایس ویلے پہلے حق باہو کبڈی کلب 216، انتظامیہ کمیٹی ٹیم ہے۔ دوسرے پاسے بئی ایس ویلے لجپال کبڈی کلب 507، دوہے ٹیماں وچ گراؤنڈ دے۔ سو سیمی فائنل کھیڈیا جاوے گا دوہاں ٹیماں دے وچکارے۔ ایہہ وڈی ٹکر آ، وڈے سواد دا میچ آ، وڈے نظارے والا۔ سو 55 کلو بھار دیاں ٹیماں وچ گراؤنڈ دے۔ جیہڑی ٹیم ہے، دوہاں ٹیماں وچوں جیتو ٹیم ہوئے گی اوہ۔ زندہ باد بھائی ایس ویلے۔ 108 17 چک دے فائنل کھیڈے گی۔ سو برائے مہربانی اسیں رنگی سمان فشرز مارکیٹ ترلا کردے آں کہ جیہڑا میچ دا جلدی آغاز کیتا جاوے۔ باقی جیہڑے میلہ مالک بنے آ، وادھو بندے چٹے کپڑے گراؤنڈوں گھٹ کردے آ۔ انشاءاللہ، انشاءاللہ اس توں اُپر بئی ایہہ پہلے جو میچ ہونے آ، بلے بلے ہونی آ، سواد بئی آ کھیڈ کبڈی دا۔ فیر انشاءاللہ 85 کلو بھار دا ٹاکرا ہونا، پٹاکے پینے کھیڈ کبڈی دے۔ وکھرے نظارے ہونے آ، ساڈے دیاں ریجھاں پوریاں ہونیاں، سواد بئی آ میرے پنجابیو، سواد آ کھیڈ کبڈی دا۔ سو اس میچ دا آغاز کردے آں۔ زندہ باد ساڈے فشرز سرکار آ، سعید ورک صاحب، نال مانی صاحب وچ گراؤنڈ دے آ۔ اسیں ایہناں دا وڈا شکریہ ادا کردے آں، زندہ باد آکھدے آں۔ دوسرے پاسے کبڈی دا سپر سٹار آ، کبڈی دا لاہنا، اس پنڈ دا ببر شیر آ، شبیر وڑائچ وچ گراؤنڈ دے آ، اچے لمبے قد والا آ ساڈا بھائی سوہنا لگدا اے۔ اور ایس ویلے چوہدری فیصل تتلا صاحب، آہ تہاڈیاں محبتاں، ایہہ تہاڈا ایس ویلے پیار نظر آ رہیا اے۔ اور نال ایس ویلے زندہ باد ساڈے نال بیٹھے ہوئے آ چوہدری سعید ورک صاحب، تہاڈا ویلکم آکھدے آں، شکریہ ادا کردے آں اس دھرتی دے اُتے۔ ایہہ تہاڈیاں محبتاں ایس ویلے پوریاں لائیو نظر آ رہیاں۔ زندہ باد بھائی۔ ساڈے ایس ویلے بھرا جے یار، اسیں ویلکم کردے آں اکرام بشیر وسنی صاحب، ایہہ 10 چک والے بھائی، دل دیاں ڈونگھیاں توں ویلکم آکھدے آں، ست بسم اللہ آکھدے آں ساڈے بھرا دا، ایہہ وڈا شکریہ ادا کردے آں۔ زندہ باد آکھدے آں اس دھرتی اُتے۔ کہندا بچپن دے اوہ یار پرانے، اج وی چیتے آؤندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آؤندے نیں۔ تے نویں رواجاں دے وچ پے کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پُت دے سہرے گانے، اج وی چیتے آؤندے نیں۔ کہندا سو پیارا بھاویں اج دیہاڑی لنگھدی نہیں، پیو توں لینے وڈے آنے، اج وی چیتے آؤندے نیں۔ ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آؤندے نیں۔ کہندا بچیاں کولوں سر تے پھٹی اج استاداں کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کاہنے، اج وی چیتے آؤندے نیں۔ ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آؤندے نیں۔ کہندا دعا کسے کول نہ ہونی، اوہنوں ٹوبھے دے لینے، ٹوبھیاں توں فیر دینے طعنے، اج وی چیتے آؤندے نیں۔ کہندا محلے دیاں سب کڑیاں منڈے، اوہ رل مل کھیڈدے سی جو کھیڈاں، اوہ کھیڈ شٹاپو دے اخانے، کئی کاراں کوٹھیاں دے وچ وڑ گئے نیں، عبداللہ نوں پگاں والے دانے، اج وی چیتے آؤندے نیں۔ ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آؤندے نیں۔ بھائی کبڈی شروع کرا دیو برائے مہربانی۔ سو سمیں دی گھاٹ آ اپنے دے کول، کیونکہ ہلے 65 کلو دے میچ ہونے آ، فیر 85 کلو بھار دا وی میچ ہووے گا۔ سو اسیں فشرز بان اگے وی ترلا کردے، جیہڑا میچ دا آغاز کردے آں جی۔ لو جی، سیمی فائنل میچ دی کبڈی پے چکی اے۔ آہ منڈا 67 چک والا کبڈی پا رہیا، چار گبھرو ایس ویلے حق باہو کبڈی کلب دے ببر شیر کھلوتے ہوئے 216 والے۔ اوہ منڈا کے بل بنھ دا کہڑا وڈا جگرا کردا اے۔ اوہ منڈا چکے جام کردا، کنجیاں منڈا دھکا مار رہیا اے۔ اوہدے ججمنٹ چیک کر لا مانی صاحب دی۔ کہندا پوائنٹس چھڈدا ہو کے۔ آہ منڈا بئی چٹے رنگ دا۔ کہندا دل لا لے نکی جیہی ہاں کر کے۔ او گورے رنگ دے دوپٹیاں دی، او شاں کر کے۔ آہ مظفر منڈا، آہ منڈا ایس ویلے، آہ مظفر ببر شیرا ادھر آ جا ذرا۔ آہ ساڈا بائی کاٹ ہویا انعاماں دی بارش کرن والے۔ آہ میری جٹ بائی، او نائب صدر آ رہی ساڈا بائی، ایس ویلے بلے بلے کراؤن والا۔ آہ میری جٹ صاحب، آہ تہاڈیاں محبتاں، تہاڈیاں حوصلہ افزائیاں ایس ویلے پوریاں نظر آ رہیاں۔ ادھر ایس ویلے اعظم باجوہ صاحب وی اپنیاں محبتاں شیئر کر رہے آ۔ ایدھر ویکھ منڈا، وکھرے سٹائل والا بئی، چھوٹا جیہا قد اے، آہ کبڈی پاؤندا ہو وچ مجان دے چار جاپھی اک توں ودھ زہریلا۔ کول منڈا بئی بجلی دے بورڈ کرنٹ وانگوں ایس ویلے چمبڑن والی گل کردا۔ آہ جیہڑا کبڈی یار پنجابی لائیو چلدا ہویا میچ اے۔ سو سوال ودھ گیا۔ آہ منڈا بئی ساول گرا لگا ہویا، چکے جام کردا ہویا، بریکاں لائیاں ہوئیاں منڈا، آہ منڈا بئی، آہ نظارہ آ گیا۔ آہ منڈا 216 دا، آہ منڈا 216 دا، آہ لے گیا پوائنٹ۔ آ جا وی آ جا ساول ببر شیرا، آہ بئی جٹ انعاماں دی بارش کرنا ساڈا بھائی اے۔ ایہہ تھک مک گیا بئی، ایہہ پیسہ نہیں مکدا اس پنڈ دے وچ۔ سوال اے، ایویں کبڈی پروموٹ کری دی اے، زندہ باد آکھدے آ۔ ایہناں دی حوصلہ افزائی، اس پنڈ دا پیار وکھرا ای اے، اس پنڈ دا پیار وکھرا ای اے۔ سو بھائیاں نوں برائے مہربانی میچ توں پہلاں جیہڑا کلیئر کرنا چاہیدا اے۔ سو 55 کلو بھار تے میچ ہو رہیا اے۔ سو نوٹ کیتا جاوے جی۔ اوکے ہو گیا بابا جی۔ سو زندہ باد بئی۔ آہ کبڈی پئی ہوئی آ، منڈا ایس ویلے زخمی شیر اے، کبڈی وچ میدان تے پاؤندا ہویا 216 چک دا۔ ایہہ وڈا شیر اے۔ عدیل ببر شیر کبڈی پا رہیا اے۔ آ جاندا ہویا ببر شیر، کہندا کبڈی چڑھ گئی چٹی روڈ تے، چڑھ گئی سپیڈاں، بن گئی۔ پوائنٹ ایس ویلے عدیل ببر شیر دا۔ ایدھر کبڈی پہنچ گئی اے ببر شیر دی۔ کہندے رکھیں پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملے پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، ایہہ جمیا ماں دے سورما، جیہڑی سب توں وکھری دکھ، ایہہ میداناں وچ ایویں جاپدا، بھاویں کلا ہووے لکھ، آہ لکھاں ورگا ببر شیر اے۔ آہ منڈا چٹے رنگ والا، آہ منڈا کبڈی پاؤندا ہویا، چار جاپھی اے، اک توں اک ودھ زہریلا۔ آہ چل وی سٹار چک آلیو، آہ منڈا 216 والا، آہ منڈا 216 والا، آہ ملک عمران دا ببر شیر آ، آہ چوہدری عمران دا ببر شیر، آہ میں جٹ دا ہیرا پت، لے گیا پوائنٹ۔ آہ میرا جٹ پورا خوش ہو رہیا اے کہ بلے بلے کرا رہیا ساڈے پنڈ دا ببر شیر۔ آہ کبڈی بئی، پیلا کچھا پایا ہویا منڈا کبڈی پا رہیا اے۔ چل وی 216 دا کیہڑا منڈا اگے ول ودھدا اے؟ کیہڑا ماپے دا سر اچا کردا اے؟ کیہڑا اپنے باپو دی پگ اچی کردا اے؟ کیہڑا منڈا وڈا جگرا کردا اے؟ حالانکہ بلے اکٹھا کردا، اکٹھا کردا، میرا جٹ ہو گیا خوش۔ آ بلے بلے، آ بلے بلے، منڈا تاڑیاں ماردا بئی۔ آ پٹھیاں چھالاں، آ پٹھیاں چھالاں بئی دیاں۔ زندہ باد۔ شبیر بڑیال صاحب، پنج چک دی ٹیم پج گئی اے جی، رابطے چ ہو جاؤ۔ زندہ باد بھائی، اس علاقے دی وڈی ٹیم منی جان والی اے۔ پہل دے وچ بھائی اج وی ٹورنامنٹ ہوندا اے، ایہناں دی حاضری یقینی ہوندی اے۔ ویلکم آکھدے آں، ست بسم اللہ آکھدے آں، جی آیاں نوں کہندے آں دل دیاں ڈونگھیاں جگہ توں۔ اک بندہ بھائی پنج چک دا اندر آ جاؤ، اوہدے شیرا سندھو صاحب وی جیہڑا آ گئے، زندہ باد اے۔ سو آہ کبڈی پئی ہوئی اے بھائی۔ آ جاندا ہویا 216، حق باہو کبڈی کلب دا ببر شیر اے۔ اودھر چوہدری اعظم باجوہ صاحب، تہاڈیاں محبتاں، ایہہ تہاڈا پیار اے، زندہ باد آکھدے آں۔ ایدھر کبڈی پے گئی اے، ملک عمران صاحب غور کردی اے۔ آہ کبڈیاں تگڑیاں پاؤن والا، پر جاپھی وی تگڑا، آہ جاپھی تگڑا، بلے بلے نی کبڈیے، آہ شاباش، شاباش نی کبڈیے، آہ زندہ باد۔ سوار میرے پنجابی نوں، آہ وڈا نظارہ آ گیا، آہ وڈا نظارہ آ گیا۔ آہ کبڈی بئی، ایس ویلے 216 دے پت دی پے چکی اے۔ پورے پنڈ دیاں نظراں ٹکیاں، منڈا پوائنٹ لے کے آوے، تاڑیاں وجن گیاں۔ ایہہ پنڈ والے خوش ہو رہے آ۔ آہ منڈا کبڈی پا رہیا۔ آہ تاڑی مار دے منڈے واسطے بئی۔ آہ سوال میرے پنجابی ویرو۔ آہ پوائنٹ بئی۔ میرے پر ایدھر آ جا ببر شیر، ایدھر آ جا۔ ایہہ امر جٹ جیہڑا، ایہہ بئی ایس ویلے انعاماں دی بارش کر رہیا بئی۔ آہ زندہ باد۔ بئی ایویں کبڈی دے پروموٹر ہوندے آ۔ آ بئی جٹ صاحب، اوہ تہاڈے پیار کر کے پلے بندے آ، یعنی ایہناں دی حوصلہ افزائی ہوندی اے، فیر محنت وی ہوندی اے، فیر اپنے ماپیاں دا، فیر اپنے استاداں دا سر اچا کردے آ۔ زندہ باد آکھدے آ چودھری اعظم باجوہ صاحب۔ آ بئی جٹ صاحب انعاماں دی بارش کر رہے۔ آہ ویکھ منڈا لگا تگڑا ہو کے دھکا ماریا بئی، زندہ باد، دھکا ماریا۔ ہور ٹریکٹر جنہاں زور آ بئی دے وچ، دھکا مار کے لینا باہر کڈھن والی گل کردا ہویا۔ ایہہ بئی ایہناں نوں ذرا پچھے پچھے کر دے، برائے مہربانی بئی۔ ایہہ زور لا کے اگے آن والی گل نہ کرو، برائے مہربانی۔ ایہہ وادھو بندے ذرا گھٹ کر دیو بئی گراؤنڈ دے وچ، برائے مہربانی۔ ایہہ جنیاں رشتے داریاں پال لیاں، گراؤنڈوں باہر ہونیاں چاہیدیاں، برائے مہربانی۔ میں تاں بار بھائی بھاویں ایتھے منجے ڈاہیو تے بھاویں سویو، برائے مہربانی میچ نہ ڈسٹرب کرو۔ آہ کبڈی بئی، آہ کالے کچھے والا کبڈی پا رہیا اے۔ ویسے چٹی دھاڑیاں سٹائل منڈے دا وکھرا اے، پر اوہدے ویکھن نوں سر نوں سوا سر لگا ہویا اے۔ آہ جاپھی وکھرا ای انداز نال قابو کردا اے، وکھرا انداز اے۔ ایس ویلے قابو کہندا گول دیاں داند ہتھ وچ دکھدے، او چوریاں دا چار دے کھاڑے وچ دکھدے۔ او جائیے بڑے حال جنے کار نہیں کڈھیا۔ کھیڈنی کبڈی یارو، کھیڈنی کبڈی اے، کھیڈنی کبڈی یارو، کھیڈنی کبڈی اے۔ او کبڈی دا سواد آ رہیا 216 دی دھرتی دے اتے ہی۔ زندہ باد بھائی۔ آہ بڑا کدی سجی کنی، کدی کھبی کنی ٹچ مارن دی کوشش کر رہیا۔ آہ لگیا منڈا کنی والا، آہ تگڑا ہو کے لگیا ببر شیر۔ پر منڈے دی بھال چیک کر لے، منڈا پورا تیاری دے وچ، بندہ وچ پھرتی۔ کٹ کٹ بھری آ منڈے دے۔ آہ منڈا لاجپال کبڈی کلب دا ببر شیر، آہ سٹار چک والا پوائنٹ لے گیا۔ ایدھر کبڈی پے چکی اے، چودھری عدنان صاحب غور کرنی اے، کیونکہ تسیں پورا خوش ہو رہے او، منڈا تہاڈے پنڈ دا اے۔ آہ ویکھ منڈے نے گٹا قابو کیتا، کھچی بھجی، کھچی بھجی، لگدا جے۔ آہ لے گیا پوائنٹ۔ کہندا نچ لے ٹپ، خوشی منا لا یارا۔ ایہدے ناراض راض نہیں ہونے۔ آپاں نچ ٹپ کے شو پگاؤنے، منڈا نچ ٹپ کے شو پگاؤندا ہویا۔ کراچی کم کردا، تیری ٹیم مر جا دور لا۔ زندہ باد بھائی۔ زندہ باد بھائی۔ مظفر چٹے دا بابو جیہڑا کہندا اک اک ریڈ دا سر سر خون ودھدا بائی دا۔ اوہ لائیو تک رہیا اس بائی نوں۔ کراچی دے جاٹے لائیو جڑے ہوئے آ۔ اس ویلے والد محترم اے مظفر دے، زندہ باد آکھدے، اوہناں دا میں شکریہ وی ادا کردے آں۔ سو زندہ باد اے تے کبڈی پے چکی اے۔ تگڑی کبڈی اے، پر جاپھی وی تگڑے آ، پر ساہی کسے توں گھٹ نہیں۔ آہ چار کبڈی سٹار تے پنجواں وی کسے توں گھٹ نہیں، پنجواں وی سٹار اے۔ آہ پنجواں 216 والا، آہ 216 والا کبڈی پا رہیا۔ آہ سٹار چک والا منڈا گٹا قابو کیتا ہویا، کہندا انج دا چیڑا لگا، او جیویں دند نوں کیڑا لگا جی ببر شیرا۔ پوائنٹ ایس ویلے آہ جاپھی دا ہو گیا، پر سٹار چک دی دھرتی دے واسطے جا جڑیا اے۔ آہ کبڈی پئی ہوئی اے، منڈے نے فل پا ٹچ ماریا اے، پر نہ وی سوہنیا۔ پوائنٹ ایس ویلے ساہی دا ہو گیا اے۔ اودھر ہلا شیری دتی جا رہی اے۔ شبیر وڑائچ صاحب بھائی کبڈی دا کنگ اے، کبڈی دا سپر سٹار گراؤنڈ دے وچ اے۔ اودھر چودھری فراست تگڑا صاحب وی ایس ویلے میچ وچ فل بزی اے۔ میچ نوں پورا سواد نال تکدے ہوئے۔ آ زندہ باد جی، سواد آ رہیا منڈے واسطے، تاڑی مار دے ذرا۔ شاباش، شاباش، شاباش۔ ایدھر کبڈی بئی، منڈا سٹار چک والا کبڈی پاؤندا ہویا۔ آ لگ گیا منڈا 216 والا۔ آ ببر شیر بئی، اچھا نی ببر شیر لگا ہویا۔ ہاں جی، آ ببر شیرا، کہندا ڈولے ویکھ تے چھاتی ویکھ، پٹ ذرا ٹک، بلے تے بڑے جوانی والا سک، گٹ ذرا لک تے پالا نہ لک، جیہدے مارے کھڑے ہوندے دنیا ڈک۔ ہاں جی، اوئے امن جٹ تیرے کھڑا کے جیہڑا گراؤنڈ تے نظر آ رہیا اے۔ انعاماں دی بارش کردا ہویا ساڈا بھائی، آ زندہ باد آکھدے آ۔ اوہدے بعد کبڈی وچ میدان دے پے چکی اے۔ آ کبڈی 216 دے منڈے دی، عدیل ببر شیر کبڈی پاؤندا ہویا، ہلکا جیہا جھکیا ہویا آ جاندا ای۔ ہاں جی، آ ببر شیرا، پوائنٹ ہو گیا ایس ویلے عدیل ببر شیر دا پوائنٹ، لکھاں the point bidding دے کھاتے وچ جوڑدا ہویا۔ شانی ببر شیرا ایدھر آیا ذرا۔ آئے اک ریڈ پین توں بعد آیا چودھری سعید ورک صاحب، سابقہ کبڈی پلیئر، ایس ویلے اس پنڈ دی پگ، اس پنڈ دی شان آ۔ ساڈے بھائی دا اسیں وڈا شکریہ ادا کردے آں۔ اوہ نال زندہ باد آکھدے آں۔ امن جٹ صاحب، جٹاں دا موہری پتر، ایہہ ساڈی شیر دی ہک آ ساڈا بھائی امن جٹ صاحب، اوہ نال چودھری عدنان صاحب، اودھر ملک عمران صاحب دی ہلا شیری، ملک عمران صاحب دا پیار، زندہ باد بھائی۔ چودھری اعظم باجوہ صاحب، تہاڈیاں محبتاں، تہاڈیاں پریتاں، ایس ویلے پورے پنڈ دا پیار بھائی۔ 216 دیاں ساریاں برادریاں، 216 دے پگاں لجاں والے، 216 دے بابے، ایس ویلے بھائی دھوتیاں پگاں والے، ایس ویلے پوری محنت کر رہے آ، پورے خوش ہو رہے بھائی۔ ایہناں بھائیاں نے دسیا میلہ ایویں کرائی دا، ایویں خرچے کری دے آ، ایویں بلے بلے کرائی دی اے۔ چل وی سوہنیا، آ کبڈی بئی میرے پنجابی نے مظفر چٹھہ دی پئی ہوئی اے۔ ایس ویلے سپیکر گڈی دے پداں وچ پھرتی کٹ کٹ بھری آ جاندا ہویا، آ وڈا ماردا ہویا چھالا۔ ایس ویلے کہہ نچدا ٹپدا ہوندا ای، جویں ہوندا ای انیا گھوڑا، اک وانگ پہاڑ گبھرو دی، ہتھ جیویں ہتھوڑا۔ زندہ باد۔ ایس ویلے پوائنٹ لے کے بیٹنگ دے کھاتے۔ بلے بلے بھائی، 216 دے سارے درشک ویرے ایس ویلے انعاماں دی بارش کردے آ، باہروں وی انعام دتے جا رہے آ۔ فوجی شہر ببر شیر بھائی، آ جی فوجی بھائی، تیرا پورا پیار، فوجی شہر جٹ صاحب زندہ باد جی۔ اودھر ویکھ بھائی، منڈے نے پورے ڈھاک تے بہن والی گل کیتی ہوئی آ۔ ہاں بالکل یار، ڈھاک والی گل کیتی، بلے بلے، کی بندا میرا پنجابی نوں، آ پتہ لگ رہیا یار، ایس ویلے سماں وی دا جا رہیا، پوائنٹ جاپھی دا ہو گیا، آ پوائنٹ 216 دا۔ ہاں جی، آ بلے بلے، آیا گیا ایدھر آ ببر شیرا ذرا، ایدھر آ جی، جپھا لایا منڈے نے۔ بھائی ایدھر آ۔ بگا ببر شیر، ہاں زندہ باد۔ پہلاں بگا ویکھیا، تھوڑا جیہا کالا۔ آ جا بگیا۔ ہاں جی، آ بگا سواد آیا بھائی، عوام بڑی خوش ہو گئی اے تیرے جپھے اتے۔ چودھری امن جٹ صاحب، ایس ویلے ملک عمران صاحب، ایس ویلے چودھری عدنان صاحب، انعاماں دی بارش کر رہے، ساڈے بھائیاں دا شکریہ ادا کردے آں۔ اودھر چودھری فیصل صاحب دے بھائی وی انعام دے رہے آ۔ سو زندہ باد بھائی، 216 دا تہاڈا پیار وکھرا ای آ۔ ایس ویلے آ پلیئر پورے راضی کرتے آ بھائی، جیباں بھر دیاں ساڈے بھائیاں نے، ایہناں دا خرچہ بھائی دس رہیا وی پورا پیار آ جیہڑا ایس کبڈی دے نال۔ آ زندہ باد بھائی، آ نو بال جیہڑے آ، لجپال کبڈی کلب 567 دے آ، تے 15 بال بھائی اکباؤ کبڈی کلب، آ 216 دے جیہڑا تاڑی ماردا میرے پنجابی دے۔ تگڑا کھیڈدے ہوئے آ۔ سو زندہ باد۔ آہ نوجوان جیہڑے آ لجپال کبڈی کلب دے آ، 15,000 روپے حق باہو کبڈی کلب ایس ویلے 216 چکدے۔ زندہ باد جی ملک اعجاز صاحب، آہ نال نال بیٹھے آ جی ملک عمران صاحب، جنہاں نے اس ٹورنامنٹ دی پگ جاندی آ، جنہاں پورے پنڈ نے مل کے ایہناں نوں موہری چنیا وا۔ اس ٹورنامنٹ دے سینئر آ، اس ٹورنامنٹ دے صدر آ ملک عمران صاحب، آہ نال اس ویلے میرے بھائی ملک اعجاز صاحب، اسیں اوہناں دا شکریہ ادا کردے آں، زندہ باد آکھدے آں۔ آہ نال چودھری عدنان صاحب، آہ نال چودھری ورک صاحب، آہ نال چودھری عامر جٹ، جٹاں the brand بھائی اس ویلے ساڈے نال بیٹھے آ، اسیں ایہناں دا وڈا شکریہ ادا کردے آں۔ چودھری اعظم باجوہ صاحب ساڈے سٹیج دے جنرل بنے آ، زندہ باد۔ زندہ باد بھائی، ساڈا کبڈی دا وڈا پروموٹر اکرام بشیر بصری صاحب، 210 سارے ویلکم کردے آں، ست بسم اللہ، جی آیاں نوں دل دیاں ڈونگھیاں جگہ توں تہاڈا وڈا شکریہ ادا کردے آں۔ زندہ باد بھائی۔ زندہ باد بھائی۔ ایدھر وی بھائی جٹاں دا ببر شیر آ، ساڈے نال بیٹھا ہویا بھائی گلریز جٹ صاحب دا ویلکم آکھدے، شکریہ ادا کردے آں۔ ساڈا وی بھائی پورا تعاون کر رہیا اے، پورا انعاماں دی بارش کر رہیا ہویا گلریز جٹ صاحب، تہاڈا پورا شکریہ ادا کردے آں۔ ایکٹیو آ ساڈا، ساڈا بھائی پیار والا بھائی اے۔ آ مظفر ایدھر آ جا ذرا، آ بھائی جٹ صاحب پورا خوش ہو رہے تیریاں کبڈیاں اتے۔ ایدھر آ ذرا، ایدھر آ مظفر جٹ ذرا۔ زندہ باد۔ آ قابو کر لیا بھائی۔ ہاں منڈا 216۔ آ زندہ باد بھائی، پورا قابو کیتا ہویا، چکے جام کیتے ہوئے۔ سو پوائنٹ جیہڑا اے، آ سر ورک صاحب دا اشارہ دسدا کہ پوائنٹ جاپھی دا ہو گیا اے، پوائنٹ جاپھی دا ہو گیا اے۔ گل گل ہو جائے گا سیٹ، ایہہ ٹورنامنٹ سال بعد ہونا چنگا۔ آہ کبڈی بئی، آہ دیش بابا شیر دی پئی ہوئی اے، 216 والا منڈا کبڈی پاؤندا ہویا۔ چار جاپھی کبڈی دے موہرے کھلوتے ہوئے، چار جاپھی۔ آہ منڈا بئی کنی والا اگے ول ودھیا ہویا اے، دوویں جنے قابو کیتے ہوئے، پورا ٹیکنیکل جپھا لگ رہیا اے۔ استاد دے دتے ہوئے داء گراؤنڈ وچ ورتدا ہویا اے، استاد دے دتے ہوئے داء جیہڑا گراؤنڈ وچ ورتدا اے، تھاپیاں ماردا اے، منڈا خوشی محسوس کردا اے، اپنی جان تے مان کردا اے کہ پوائنٹ میرا ہو گیا اے، پوائنٹ ایس ویلے جاپھی دا ہو گیا۔ زندہ باد جی۔ ہاں، زندہ باد بئی۔ آہ ببر شیر حمزہ لگا ہویا کبڈی ایس ویلے، کہندے جاپھی اے۔ ہاں، زندہ باد بئی۔ حمزہ نے پورا قابو کیتا ہویا۔ ہاں، بلے بلے کراؤندا ہویا۔ ہاں ویکھ منڈے دا جپھا لگا ہویا۔ سو زندہ باد بئی، پوائنٹ جاپھی دا ہو گیا۔ چھڈ دا بئی ایس ویلے۔ ایہہ ریفری سیٹی سن لو، نلکے نہیں لا رہیا۔ ایہہ بئی ایہنے سیٹی سننی اے۔ سو زندہ باد بئی، آہ پوائنٹ جاپھی دا ہو گیا۔ حمزہ ببر شیر پچھلے میچ دے وچ وی سوہنے جپھے لائے آ، اوہ وی منڈا وڈا نشانہ ہوندا ہویا، جپھے چیک کر لئے۔ کبڈی بئی ایس ویلے کہندے مظفر ببر شیر دی پئی ہوئی اے۔ سوہنا کدے منڈا کبڈیاں پاؤندا، چٹا رنگ اے پر منڈے دیاں کبڈیاں وکھریاں، سواد وکھرا۔ آہ منڈے سوہنا دھکا ماریا، آہ دھکا ماریا، آ جاندا ہویا منڈا ایس ویلے سوہنا لگدا کبڈیاں پاؤندا ہویا۔ پوائنٹ ایس ویلے حمزہ ببر شیر دا ہو گیا میرے پنجابیو۔ ہائے ہائے، سوہنی ججمنٹ آ بئی۔ حمزہ ببر شیر کھیل لگ گیا۔ آہ تاں سوہنے ڈومے نوں وٹا مار لیا۔ اج ایہہ ببر شیر آ جاندا ہویا سر نوں سوا سر تے پوائنٹ ایس ویلے ساہی دا ہو گیا۔ ایہہ تاں ایویں نکل گیا جیویں ناندے آ بھائی، سپ دی گاچی نال تلوی جاندی۔ جی ہاں ببر شیرا، پوائنٹ ایس ویلے ساہی دا ہو گیا، پوائنٹ ہو گیا زندہ باد سٹارٹ چک دی ٹیم دے کھاتے وچ جا جڑیا۔ زندہ باد بھائی، ایس ویلے پوائنٹ ہو گیا سٹار چک دی ٹیم دے کھاتے، وکھرا جیہا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے وچ جوڑدا ہویا جی۔ کہندا وسل ریفری دوستو مار دتی، متھا انہاں نے ہنج جوڑ دتا، اودھروں چین بنائی اے چوہاں جاپھیاں نے، سواگت درشکاں نے تاڑی نال کیتا۔ کہندا کہ اوہدیاں چوریاں کھادیاں نیں، پتہ لگو دڑکا حقے نوں پیتا۔ بنھ کے گراؤنڈ وچ چھلے کمائے جس نے، مورچہ فتح دا اوہنے سر کیتا۔ جو محنتاں کردے نیں، اوہی بلے بلے کراؤندے نیں۔ جو محنتاں کردے نیں، اوہناں دے وچ جت آندی اے۔ سو آہ ویکھ منڈا، ٹیکنیکل جپھا، جیویں کہندے پہلا جناب ہویا، پہلا جناب نے لت لا کے ڈگدا، اوویں منڈا ایس ویلے آہ 216 دا وکھرا جیہا، ایس ویلے سٹائل نال جپھا لاؤندا ہویا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا ہو گیا۔ چوہدری باجوہ صاحب، چوہدری اعظم باجوہ صاحب وی پورے خوش ہو گئے آ کہ منڈا تگڑا کھیڈیا، منڈا تگڑا کھیڈیا وچ گراؤنڈ دے۔ اودھر کبڈی کہندے ایس ویلے مظفر چٹے دی کبڈی پے چکی اے۔ ایس ویلے قابو کیتا ہویا اے۔ ایہہ پنجابی چٹے بندے نوں گھٹ ای چھڈدے آ۔ سو زندہ باد بئی، آہ دیکھدے آں پوائنٹ کیہدا ہوندا اے۔ پوائنٹ جاپھی دا ہو گیا۔ پوائنٹ لجپال کبڈی کلب سٹار چک دی ٹیم دے کھاتے وچ جا جڑیا۔ پوائنٹ ایس ویلے سٹار چک دا ہو گیا۔ نوید رحمانی صاحب، شہباز صاحب ٹیم لے کے پجے آ، اسیں ایہناں دا وڈا شکریہ ادا کردے آں۔ آ زندہ باد بئی، آہ کبڈی تگڑی پے چکی اے سٹار چک والا، پر آہ ویکھ، ہائے ہائے ہائے، اج ایہہ ببر شیرا، اج ایہہ ببر شیرا، ایویں نہیں گراؤنڈ وچ ناں بولدا، او ماردے آ جپھے، او وی باتاں بولدا۔ اج ایہہ چوہدری اعظم باجوہ، تیرے وکھرے نظارے، او وڈے خرچے تیرے، او وڈے خرچے بئی، انعاماں دی بارش کردا ساڈا بھائی، ساڈا بھائی انعاماں دی بارش کردا اے۔ میں کیہا ملک ای بنا تا ایس ویلے بھائی، پوری تھدی برسا تی اے۔ آ بگے ایدھر آ بھائی، بگے ایدھر آ جا پت۔ بگے ایدھر آ بھائی۔ اللہ دے بندے، جیویں رنگ آ، پیسے اکٹھے کر کے کریم ای لینی اے۔ دنداں دے سوا جی کوئی شے چٹی نہیں۔ فیر وی بھائی، کبڈی وچ منڈے دا بھائی بڑی تتی بولدی اے، سواد آ رہیا اے، عوام خوش ہو رہی اے، اس پنڈ دی پگ اچی ہو رہی اے، اس پنڈ دا بھائی سینہ چوڑا کردا منڈے دے جپھے ایویں لگ رہے آ۔ سو زندہ باد بگے یار، سواد آ گیا تیرے کبڈیاں دا، ایس ویلے تیرے جپھیاں دا، عوام پورا خوش ہو گئی اے۔ زندہ باد بھائی۔ اوئے ہوئے ہوئے۔ لک بھن لیا منڈے نے، بلے بلے دی کبڈی اے، شاباش شاباش دی کبڈی اے۔ زندہ باد بھائی، ایس ویلے پوائنٹ ہو گیا جاپھی دا۔ زندہ باد بئی، کلی کلی ریڈ اتے پوری حوصلہ افزائی کر رہیا اے چوہدری اعظم باجوہ صاحب۔ زندہ باد بئی، تہاڈا شکریہ، تہاڈے پیار دا، تہاڈیاں پریتاں دا زندہ باد۔ ایدھر آؤ جی، ملک اعجاز صاحب دا نام لینا جیہڑا ملک عمران صاحب دے بھائی آ، اس ٹورنامنٹ دی پگ، اس ٹورنامنٹ دے صدر ملک عمران صاحب، اوہناں دے بھائی ملک اعجاز صاحب بھائی، زندہ باد بھائی۔ ایدھر آ بھائی، تیرا وی کرایہ سدھا ہو گیا۔ چل وی سوہنیا، آہ کبڈی بئی، آہ لگیا منڈا تگڑا ہو کے گٹ پھڑیا، جندرا لایا ہویا، کہندا گٹ پھڑ کے لا دندے جندا، دھوڑ مار کے پیر دے وچ سٹ لیندے ای بندہ، جدوں مارے کھڑ دندے ڈک دندے راہواں، سائی دھوڑ دھوڑ جے ہو کے لک لک لبھدے راہواں۔ اودھر ویکھ منڈا ویکھ، پوائنٹ لے گیا، پوائنٹ ہو گیا ایس ویلے سائی دا، پوائنٹ ہو گیا بئی سٹار چک دی ٹیم دے کھاتے وچ جا جڑی اے۔ آہ منڈا بئی آ گیا، نیلا کچھا پایا ہویا، کبڈی پاؤندا ہویا میرے پنجابیو، کبڈی پا چکی آ۔ چل وی جاپھی کیہڑا لگدا، آ جاپھی سٹار چک دی دھرتی والا، آ سٹار چک دی دھرتی والا، آ لک بھریا ہویا، آ قابو کیتا ہویا، آ اکٹھا کیتا ہویا میرے پنجابیو، آ اکٹھا کیتا ہویا وا۔ پوائنٹ مانی صاحب دسن گے کس ٹیم دے کھاتے وچ جڑدا اے۔ زندہ باد ساڈے آفیشل زبان سعید ملک صاحب، مانی صاحب، عوام تہاڈے پوری راضی اے۔ سوہنے فیصلے کیتے آ، ہالے تائیں کوئی ٹیم، کوئی پلیئر ناراض نہیں ہویا۔ زندہ باد آکھدے آ چوہدری سعید ملک صاحب، اوہناں نال ایس ویلے زندہ باد چوہدری مانی صاحب، تہاڈی۔